مدینے پہنچ کے بڑے بڑے کام مدینے پہنچ کے ادب نال گردنا جھوکا ادب نال گردنا جھوکا لیندے نے ادب نال گردنا جھوکا لیندے نے جنوں آقا اپنا بنا بڑے بڑے تاج مدینے پہنچ کے بڑے بڑے تاج مدینے پہنچ کے ادب نال گردنا جھوکا لیندے نے جنوں آقا اپنا بنا۔ اور بڑا حاصل کلام شعر ہے سبحان اللہ۔ جنہاں نے بچانا ہوئے دین کملی والے دا واہ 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 واہ۔ جنہاں نے بچانا ہوئے دین کملی والے دا تو کربلا وچ گردنا کٹا دیندے نے او کربلا وچ گردنا کٹا دیندے نے آقا جنوں اپنا بنا لیندے نے گھر اُتے اس نوں بلا لیندے نے۔ واہ واہ سبحان اللہ ماشاء اللہ۔ اللہ جل جلالہ وَأَمَّا نَوَالُهُ وَعَظَّمَ شَأْنُهُ وَتَمَّ بُرْهَانُهُ بحمد و ثناء و بعد حضور نبی رحمت نور مجسم شفیع معظم سید سرورہ حامی بے کساں غم گسارے دو جہاں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام دا تحفہ نظرانہ پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام قابل صد احترام بالخصوص زینت مسند صدارت خطیب